صلوات ہوئے بلند آواز میں. بارہویں آقا دی آمد و سلامتی واسطے اچھی صلوات. تھوڑے تھوڑے کدی اگے ہو جاؤ نا تو کافی بندے پیچھے بیٹھے وہ بھی اگے آ جا سن. یہ جڑے کھڑے نے میرے بھرا بھی شامل ہو جا سن. اتنا ہی بیٹھے ایک قدم ذرا جڑ جاؤ, تسی بھی اگے ہو جاؤ. سارے تکلیف کرو ذرا نظر اللہ نیاز حسین, ایک ایک قدم اگے آ جاؤ. کٹھے جوڑ کے بہت جڑا فاصلہ ہے اس کو ختم کر لو. فاصلے میں ایس بھائی نو آکھے گا ہوئے بھائی جان اگے ہو جاؤ. توڑے نال اگے آ جاؤ, آگے آ جاؤ, پچھڑا لو, فاصلہ ختم کر لو. کوشش کرو آسے پاسے دا خیال چھوڑ کے جی میں جڑ کے بیٹھے ہو ان جڑ کے صلوات ہکا پڑھو تے اچھی پڑھو. کیونکہ اللہ ایمان والوں آکھیا پڑھو. بولو, ایمان والوں آکھیا صلوات, بے ایماناں نوں نہیں ساکھیا. وہ ایمان والوں اس وجہ تو آکھیا جو ایسی عظیم عبادت ہے جن دے وچ خود خدا بھی شریک ہے. اس وجہ تو اگر اللہ 14 تے درود بھیج دے تو تسی ایسی صلوات پڑھو حرم امام رضا یاد آ جائے. دعا برائے دیتے خدا. بسم اللہ اللہم کن ولیوں و حافظوں حتی تسکنہ ارزقاتون و تمتعو فیہا طویلا. یا رب محمد و آل محمد رب صلی اللہ علیہ وسلم واجل فرج آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. یا صاحب الزمان ادرکنا ولا تغلقنا بے حق جدتکا فاطمۃ الزہرا. یا کاشف الکرب عن وجہ الحسین بے حق اخیک الحسین. یا باب الحوائجہ حجابا ام المصائب. یا محمد ادرکنی, یا علی ادرکنی, یا حسن حسین ادرکنی, یا ابوالفضل العباس علیہ السلام ادرکنی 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 فی سبیل اللہ. میرا مالک عبادت قبول فرما. بہت بڑی تعداد ہے, کم از کم ہر بندے دے منہ چوں آمین دی صدا آوے. 5 دعاواں منگنیاں تے دعا میں تواڈے واسطے منگ رہا, جتنی اچھی آمین آکھ سکتے ہو تکلیف کرو. مالک اللہ مومنین دیاں پریشانیاں دور فرما. میرا مالک بیماراں نوں صحت عطا فرما. میرا مولا مرحومین دے درجات بلند فرما. مخدوم المخادیم مخدوم پیر سید با غلام مصطفیٰ شاہ صاحب دی زندگی دراز فرما. مالک انہاں دا سایہ اولاد دے سر تے قائم دائم فرما. انہاں دے پتراں دی زندگی دراز فرما. بانی مجلس مخدوم پیر سید عمران شاہ صاحب باغ ابن حسن اور دیگر جتنے برادران ہیں, مالک اللہ تمام دے رزق نال عزت آبرو چ اضافہ فرماوے. اس گھر دے اس خاندان دے جتنے بھی مرحومین دنیا تو چل بسن, حسین بادشاہ دے قدمہ جگہ عطا فرما. مالک بادشاہ دے قرب نصیب فرما. تواڈے بھی جتنے مرحومین ہیں میرے مرحومین, مالک اللہ سب دے درجات بلند فرما. کوشش کرو رل کے امین آکھو. میں اتنی بڑی دعا مانگنے لگا, توڑے ہاں ٹھار ویسن ایمان تازہ ہو ویسن. بہت بڑی دعا ہے. مالک اللہ جتنے کھڑے بیٹھے بزرگ جوان بچے, مالک اللہ اس سارے مجمنوں میں گناہگار سمیت 5 12 14 دی زواری نصیب فرما. مالک اس وقت تک کسی نو موت نہ آوے جب تک وہ بہن تے بیرا دی نگری نہ ویکھ لوے. اتنی بڑی دعا, جتنی بڑی دعا ہوئے اتنی بڑی آمین دی صدا ہوئے. مالک اللہ اسی وارث دے ہوندیاں بے وارث ہیں. ولی العصر امام زمن دا اے ہونے ظہور فرما. اساں گنہگاراں اس قابل بنا جو سائیں دی زیارت مشرف ہو سکا.
کوشش کرو رل کے آمین آکھو مالک اللہ جتنے بے گناہ کہہ دین تین واسطہ ہے حسین دی اس قیدن دھی دا جیڑی آج بھی قبر اچ کہہ دے تے جیڑی رو رو کے آدھی ہے بابا رب جانے ساڑیاں قیدہ قدن چھٹ سے مالک اللہ قیدہ تو رہائی عطا کر میرا مولا جتنے گناہگار بھی ہیں قیدہ تو رہائی عطا فرما اور گناہ تو بچن دی توفیق عطا فرما دعاواں ڈھیر ساریاں مالک ساریاں مستجاب کرے بانی مجلس دے جتنے حاجات مالک پورے کرے بڑا ماریا نے حسین نو مسلمان آواز زیادہ کرو ایتھو دورو کوئی کرو نا باریک کر کے بدھاؤ آواز میں بالکل زیادہ نہیں پڑھنا کوشش کرساں جلدی تو جلدی میں شہادت تک پہنچا میرے بھائی جڑے نوا خان ہیں انہوں نے لے آسو تو بہتر ہے اگر میری آواز سن دے پہن کیونکہ پھر مسائب ہو سی تو پھر توہین ہوندی مسائب دی کیونکہ نا عزاداراں دی ایک تار ہوندی ہے شالا وہ عزاداراں دی تار کدی نہ ترٹے جڑی مسائب نال تے کربلا نال جڑی ہوئی ہوندی ہاں پھر جدہ آمد و رفت ہوندی ہے تو بندیاں دے ذہن منتشر ہوندے سارا دن پتراں دیاں بھیراواں دیاں مہماناں دیاں ناداناں دیاں جواناں دیاں لاشاں چا چا مکو یا حسین چپ کر کے کربلا دی تتی ریت لہ بیٹھے چپ کر کے سجے کھبے نہیں ویکھنا صرف توڑا مجلس ذہن جڑا مجلس جو ہوئے ذہن توڑا کربلا ہوئے آنکھ جانے تے حسین جانے جیڑی ایک دو نہیں 18 بھیراواں دیاں لاشاں تو انج گزریے جی میں لگ دے ہی کو جناس مولا زندگی کرے مولا بخت بلند کرے جتھے جتھے کوئی بیٹھے کم از کم توڑے منہ چو ایک دفعہ ہائے ضرور نکلے کیونکہ اس ہائے دی بڑی قیمت ہے کیونکہ جڑی شام چو آندھی ہے نا وہ فقط توڑی ہائے سنانا دی تو کوئی جیڑا غریب ہوئے کسی دے کو ہاتھ نہیں جوڑ دا میں اتنے بڑے شہنشاہ دا ذاکرہ انہاں دے امبر نال ممبر تے کھڑا تو میں توڑے کو ہاتھ بن کے پیاداں جیڑی آئی تیرے واسطے اس نو خالی نہ موڑے اتنی ہائے ضرور کریں جو حلی دی دھی تیری ہائے تے مہر لا جاوے مہر لگ ویندی ہے نا جس لئے ہائے ہوندی ہے تے مہر لگ ویندی میں صدقے ہوں اتنی ہائے ضرور کریا ہے صدقے بابا کیا کیا سارا دن پتراں بھیراواں دیاں لاشاں دا مکہ ہویا حسین مکان تا اتنی اسی جتنی آلی حسین چاندی ہے انہاں دے امر دے بغیر تا درخت دا پتہ بھی حرکت نہیں کر سکتا ہاں میں ویکھ رہا تقریباً ہر بندہ رو رہا ہے عبادت کرن آئے سارے گھرو جڑا آیا رومنے اور روسی اگر حسین نو نہیں رومنا تو کین رومنا حسین تو بڑا مظلوم کوئی نہیں حسین تو بڑا غریب کوئی نہیں حسین نو ہی رومنا نہیں لیکن ایک سوال دا جواب میں سارے دیو تو میرا دل آدھا ہے بابا جی ایتھو کھڑے ہوئے بیٹھے ہوئے جوان بچیاں تو بزرگاں تو سارے تو لے کے او آخری کھڑے عزادار تک میرا دل پیادا ہے یقین نال پیادا یہ لفظ ویسا ہے سارے دی ہائی نکل ویسی میں ہاتھ بن کے پیادا اگر اس سوال دا جواب تین آوے تے ہائے ضرور کریں میں آکھے سارا دن پتراں بھیراواں دیاں لاشاں دا تھکا ہویا حسین چپ کر کے کربلا دی تتی ریت تے لتھے تین واسطے زینب دی لٹی چادر دا ایک واری سارا مجمع کھڑے بیٹھے ہر بندہ میں ہائے کر کے دسو سوکھا لتھے دسو میں ہائے کر کے دسو وہ جڑا حسین دی غریبی تے رومڑا بولو تسی سارے بولو بولو یار
سوکھا لت ہے ہائے کرو جگہ نہ مل باؤ ہائے کرو حسین دے دکھا تے ہائے کرن والا شالا دنیاوی دکھا چ کدی نہ رو میں صدقہ بابا صدقہ سوکھا لت ہے بولو اوکھا ہائے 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 بزرگن لفظ آکھیا نے عزادار ہیں تے مجلس مک جانی چاہی دیئے اس لفظ تے انہاں کے جی میں حسین لت ہے وقت قیامت تک کوئی نہ لاسی ہکو حسین آئی نبی دا پتر میں صدقیوں ماں چلو انہاں ایک لفظ آکھے تو میں ایک لفظ دا اضافہ کریں تاکہ جڑا بندہ نہیں شامل ہویا اس دی بھی ایک بری ہائے نکل جائے تڑپ کے ہائے کرے ہاں ایک سوال دا جواب تو سی دیو ایک گھوڑے تو بھائی جان بندہ تلے آوے گھوڑا ٹردہ پہ ہوئے یا کھڑا کر کے گھوڑے نو بندہ گھوڑے تو تلے آوے کتنا ٹائم لگتا ہے 1 یا 2 سیکنڈ اے بھائی پیا دیں 1 یا 2 سیکنڈ اگر تو ہائے نہ کریں تو جانت محمد دی لٹی ہوئی زخمی دھی جانے میں آدھا جس غریب دی غربت میں کھڑا پڑدا اونو لگن 53 منٹ اجا اگر تین سمجھ نہیں آئی سر چاہتے میں تین اشارہ کر کے دساں آقا دربندی صاحب لکھی ہے اے ہن تیر اے ہی شبیر اتھو لاندھے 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 اسے لے غریب زمین تے آئے جنا تیر بدن چپار ہو گیا ہے مادہ وین آئے جھل جھل مارو میں چکیاں پی پی پلے دی رہیا اوہی دا ایک وال ترٹ پویا میں زہرا ساری ساری رات مرحبا مرحبا شام دی مسافر ہے نا دی ہائے قبول فرما جڑے تیرے غریب نو ہائے کر کے بیٹھے روندے جی دھیاں دے پردے ہونے بابا جی دھیاں دے زندگی ہو بھی جوانی نصیب ہو بھی اللہ تیری ہائے قبول کرے ہائے کیتی کرو جڑے جوان ہو جڑے بالخصوص جوان ہو جواناں نال میری گل ہے بزرگ تک ہی روندے بیٹھے جوان ہائے کیتی کرو ہاں 53 منٹ لگے ایڈا سوکھا نہیں لتھا زہرا دا بڑا اوکھا لت ہے بڑا ہی اوکھا لت ہے میں صدقیوں ماں لہ بیٹھا ہے غریب اوکھا لت ہے لہ بیٹھا ہے ذل جنان بابا جی پہلے قدم تے بھائی جان پتہ لگ گیا جو میرا سوار لہ گیا 17 قدمہ تے گیا ہے میرے دیکھو سارا مجمع میرے دیکھو جیڑا بندہ میدر ویکھ رہے ہو سی دی ہائی بھی نکل سی ہانج بھی آسی 17 قدمہ تے گیا نا تے اگلیاں گوڑیاں زمین تے ماریاں سی ہائے کرو یار امیر بن کے بیٹھے سن دے ہائے کرو چی تو آڈے رومن تے پابندی تا کوئی نہیں مجبور آئی تے زہرا دی دھی آئی جنو رومن ہی کوئی نام دیں دے تو آڈے رومن تے پابندیاں کوئی نہیں آزاد اور رو سکتے علی دی دھی دی لٹی ہوئی چادر نو اگلیاں گوڑیاں زمین تے ماریاں سبا وجی اگلیاں گوڑیاں زمین تے مار کے تے واگاں جھلیاں سی واگاں جھل کے تے حسین دا ذل جناح حسین آلے پاسے مڑیا ہے روح کیتا ساپنا توڑے ڈاڈے آلے پاسے جیڑے سید بیٹھے ہو بالخصوص توڑی ہائے نکلے ماتمی ہائے کرے حسین دے ذل جناح نے روح کیتا اپنا حسین آلے پاسے جیسے لے گھوڑا مڑیا ہے نا پچھا حسین آلے پاسے اے حرامی بکواس کر کے آدھا شبیر دے گھوڑے نو شبیر تھی نہیں پہنچن دے منا ہائے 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 جس ہائے کی تھی تیری نسل آباد ہوئے حسین دی ماں دن کسے دا حوصلے نال اللہ دیاں دے پردے سلامت رکھے حسین دے اے لفظ تو سن لیا تے مجلس دی تکمیل ہو جاسی اے لفظ اگر تواڈے مجمع نوں سمجھ آ گیا تے مجلس مک جاسی اے حسین دے گھوڑے نوں حسین تے نہیں پہنچڑ دیونا لکھ واری اس حرامی بکواس کیتا ہے جو شبیر دے ذل جناح نوں شبیر تے نہیں پہنچن دیونا پھر اس دا حکم آئی اے اگوں آ کے روک دیاں حسین دا گھوڑا انہاں نوں زین چ لہا کے میں پھر پیاخنا اگل اے لفظ تیری سمجھ وچ آ گیا مجلس ہو جاسی ایتھے اے اگوں آ کے روکیندے ہیں حسین دا گھوڑا انہاں نوں زین چ لہا کے پیراں چ کچل کے 5 7 یا 9 بندے مار کے نہ سائیں حسین دا گھوڑا آسے پاسے دیکھ کے اپنی بولی چ بول کے آدا یا اکبر دا بابا کتھا لتھا ہے میں گلیدہ ودا میں کوامر نہیں دے مرحبا مرحبا زندگی ہوئے توڑی اللہ تیری ہائے قبول کرے ہو جوان اللہ نوکران توڑا حوصلے نال کتنی سونی ہائے کرتے ہو میں صدقے ہوں ماں صدقہ بابا صدقہ میں گلیدہ ودا گھوڑا دا میں کوامر نہیں دیں دے حیوان دی وفا سن کے رون دیا نا
ہاں اسا ہر گھوڑے نو سلام نہیں کرتے، اسی پجاری لوگ نے ان دا سلام اس وجہ تو کر دیا جو اس غریب نال وفا ہی بڑی کی تھی۔ گھوڑا دے مولا آمن نہیں دیں دے، جس لے ذوالجنا آکھے نا مولا راہ روک دے نہیں آمن دے، کدے آمنا نظر نہیں آندا، غریب آدن سیدھا لگا، میڈو سیدھا آئی صاحب توڑی نظر ہے میں ستر کر رہے ہیں تو کوشش کرے یہ توڑا سارا مجمع ہے کرے، آواز آندے سیدھا لگا، قریب آیا تے آکے قدمت متھا ماریا سا، متھا مار کے لفظ میں دھیمے جلے جن علاق ساں، لیکن اس سارے عزتدار مجمع دی ہائے دسے سی جو کتھے سائیاں دا ماتمی بیٹھے، قدمت متھا مار کے آدھا میری غلطی نہ لت ہے، ہائے کیوں نہیں کیتی، بندہ جوان آئی تھے اس ہائے کیوں نہیں کیتی، میری غلطی نہ لت ہے، آواز آیا نہیں، فرمایا اپنی مرضی نہ، فرمایا نہیں اللہ دی مرضی، ہائے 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 تے ماں دا حکم مان کے میں چپ کر کے بٹھاؤ اس میں چپ کر کے زین تو زمین تے آ گیا، جیسے غریب آکھے نا میں اللہ دی مرضی تے ماں دے حکم نہ لتھاں تے گھوڑا قدمہ تے متھا مار کے آدھا تے مولا ہون سید آدھا ٹور وائیں تے مولا تسی اے لفظ جڑا اسی اس دی وفا نو یاد کر کے روندے ہیں، جڑا ذوالجنا دی وفا نو یاد کر کے روندے، میں ویدہ پہ کھڑے بیٹھا ہر بندہ عبادت کر رہا، اسے دا نام مجلس ہے، جس لئے غریب آکھے نے ٹور وائیں تے آدھا مولا تسی، غریب آدھے میں سجدہ دے ہونا، جس لئے غریب آکھے نے سارے نمازی بیٹھے ہو تو سارے دی ہائی ایک باری رل کی مظلوم دے ممبر تائیں آوے، جس لئے غریب آکھے نے میں سجدہ دے ہونا ہے، بھاوے حیوان آئی قدمت متھا مار کے آدھا ٹھیک ہے مولا تساں سجدہ دیو، میں تو انا اپنی عقیدت دا کعبہ بنا کے توڑا طواف کردا۔ حسین سجدہ دیوڑا شروع کیتا ہے، کہیں ویلے سجوں والا دا ہے، کہیں ویلے مرحبا، اچھی ہائے کرو ایک واری، اچھی ہائے کرو ایک واری غریب دے دکھاتے، ماں حسین دی تو راضی نوکراں بڑی راضی ہے توڑے تے، بڑی راضی ہے دھی محمد دی، کیونکہ ہائے اونج نہیں نکل دی، مہر لگ دی علی دی دھی دی، پھر بندے دے جگر چو ہائے نکل دی، اتھے جاندے قبر حسین ہوئے اس دی ہائے نکل دی، ایویں سائیں ہر بندہ ہائے نہیں کر سکتا، میں پہلے آکھے یہ عام ہائے نہیں، ہائے دا پتہ تن قبر چلد سی جیلے بغیر سر دے لاش اٹھی کی آواز آیا، پیار نال پوچھو میریاں بھیڑاں دے برکے نو روندا رہی ہے، مرحبا مرحبا، اللہ تیری ہائے قبول کرے، کس سلے دا ویکھن لگائیں جے ہائے پیا کردا ہے، اللہ زندگی کری، صدقہ اللہ ماتم قبول کرے توڑا، اس تو بڑی عبادت کوئی نہیں توڑے مذہب ہے۔ آقا باجت فرمیندن من یہ نماز تہجد تو زیادہ افضل ہے، حسین دے دکھاں نو رومنا، حسین دے دکھاں چ ماتم کرنا، کوشش کرو رل کے ہائے کرے، بہت بڑی عظیم عبادت ہے، اس تو بڑی عبادت کوئی نہیں۔ میں صدقے فرمایا تو روان مولا میں تساں سجدہ دیو، میں تو نہ اپنی عقیدت دا کعبہ بنا تھوڑا طواف، حسین سجدہ دیونا شروع کیتا ہے، حسین دا ذوالجنا کہیں ویلے سجیوں کہیں ویلے کھبیوں، سجیوں کھبیوں والاندہ، اللہ ماتم قبول کرے، میں صدقیوں سجیوں کھبیوں والاندہ، اے حالت حسین دی میدان ہے، کتھے میدان ہے، کیڑے میدان ہے؟ کربلا دے میدان ہے، یہ حسین دی حالت ہے، تے میرے کو پوچھو تو صحیح، توڑی ہائی بھی نکل سی دردہ نال، تے سوال بھی ہو سی، جس دی ہائی نکل سی آمین ہو سی، اللہ قبول کرے، میرے تو پوچھو تو صحیح، اے تا حالت میدان دی، انہا خیمہ دی کیڑی حالت ہے جتے حسین بھیڑا نکلیاں چھوڑ آیا ہا، ہائے کرو ہائے کیوں نہیں کردے، ہائے کرو چی، انہا خیمہ دی کیڑی حالت ہے، حوصلے نال اللہ جوانی نصیب کری، کتنا سونا ماتم کر رہے ہیں، ہائے کر رہے ہیں، میں صدقے انہا خیمہ دی کیڑی حالت ہے، بالکل میں وینڈ دے قریب آگیا، صاحبان اگر آگئے نو خان تو لے ہو، پھر آگئے انہوں نے لے ہو، بس بعد پھر ماحول خراب ہوں، میں صدقے ہوں، پھر اگر آگئے انتے بعد نہیں لے ہوں، میں وینڈ ختم کر سکتے پھر لے آسو، ہاں ایک سوال دا جواب دیو، کیونکہ ان آزاداراں دی تار جڑی ہوئی حسین دے دکھا نال، ہاں ایک سوال دا جواب بابا جی اپنے مجمع تو میں لے دیو، یہ سارے غیور لوگ ہیں، غیرت مند حسین نو روندا ہے،
غیرت مند حسین نو روندا ہے، بے غیرت نو کے پتہ جو علی دی دھی دی لٹی ہوئی چادر کیا ہے۔ غیرت مند بندہ ہائے کرتا ہے حسین دے دکھاں چ۔ میں صدقے ہوواں انہاں خیمہ دی کیڑی حالت ہے جتھے حسین بہناں نو، کیونکہ جس لے غریب تریا نا خیمہ چوں، جس لے خیمہ چوں نکلیا اس لے بہن آکھیا چپ کر کے نہ لویں، ایک دو حملے میں ضرور وکھاویں، تے غریب آکھیا اوکھے ویلے آکھے عباس دے بعد تلوار چامنی تے نہیں چاہی دی۔ ہائے ہائے ہاں میں صدقے ہوواں اگر تم آدھییں میں لڑدا، میں صدقے اے آئی خیمہ دی حالت۔ ایک سوال دا جواب میں دیو، ایک سوال دا جواب تے رل کے دینا ہے ہر بندے میں سوال دے۔ میں اپنی اس مجلس دے وچ بالخصوص بادشاہ دی شہادت دے وچ 3 سوال کردا، اے دوسرا سوال ہے تے تیسرا سوال میں وین وچ کرساں، اس سوال دا جواب دیو۔ میں اکثر بابا جی یاد رانا اتھے بھجن مجلس وچ کسے بندے نو نیندر آ جائے یا اپنے گھر کے بندے نو نیندر آ جائے تے بندہ سم پوے، جس لے بندہ سم کے اٹھدا ہے تے بندہ پوچھدا ہے نا او سمن تو پہلے جڑا میری اکھی دے سامنے منظر آئی، بولو ایک باری سارا مجمع سر ہلاؤ، پوچھدا ہے نا ہائے تے تیرے وس وچ تے ہائے ضرور کریں، پوچھدا ہے نا بندہ تو رو تے بھاویں نہ رو، تین واسطے زہرا دیاں ترٹیاں یا پسلیاں دا، ایک باری سارا مجمع میں نے ہائے کر کے دسو جداں حسین دی دھی ستی آئی کتھا آئی؟ بولو ہائے کر کے دسو سارے، تسی دسو بابے دا ہائے کرو سارے، بابے دا سینہ جداں اٹھیے تیری جوانی دی قسم ہے، ایک واری میری سین سجے ڈٹھے ہون ہائے کرے ہے ود کھبے ڈٹھے، حقل مار کیا دیئے پھوپھی اماں میرا بابا کن گیا ہے، آوازاں دا بابا لہ گیا ہی، ہون ماتم ہو سی، ہون رومن ہو سی، ہون عزاداری ہو سی، ہون سجے کھبے نہیں ویکھنا، ہون صرف حسین نو رومن۔ حقل مار کیا دی اماں دعا منگ میں بابے دعائیں دیاں، بی بی آندی سکینہ کیویں ویسے گھوڑے نال گھوڑا ہے، نیزے نال نیزہ ہے، تلوار نال تلوار ہے، بی بی حقل مار کیا دی اماں دعا منگ میں بابے دعائیں دیاں، او جوانو ہائے کر کے رومنا لیو، دوجی دفعہ کہ تریجی دفعہ نہیں اکھا، دروازے تو کنڈ کر کے کھڑ گئی ہے، حقل مار کے آدھی اماں میں نہ ہمیں دی، لیکن میرے سوال دا جواب دے اماں، انوی ماہ رمضان دی صبح تو نہیں یاد ہے، تو ساترے بھینی سارتے برکے پا کے مسجد دروازے تے کیوں گئی آوے، بی بی آدھی کیوں نہ ونجوا ساڑھے بابے نو ضرب جو لگی آئی ہے، حقل مار کے آدھی اماں انصاف ڈسا تیرے بابے نو مارا نہ لائے گا، مریمہ نہ لائے گا، حقل مار کے آدھی اماں میرا ترائے دہاڑا دا تصابب یا حسین، یا حسین سر تے ہاتھ مارو، ایک باری سارا مجمع جندہ ہاتھ محتاج حسین دا وہ بندہ سر تے ہاتھ مار کے ہائے کرے، جی بسم اللہ میں نو کرا جڑے بندے وین اللہ توڑا ماتم قبول کرے، جنہ سر تے ہاتھ مارے علی دی دھی توڑا پرشا قبول فرماوے، اچھا بابا میں نو کرا، اچھا نو کرا حوصلے نال، میں جدے ویداں ہر بندہ پہ روندہ ہے، بزرگ پہ روندن، جوان پہ روندن، اللہ توڑی عزاداری قبول فرماوے، جڑے خلوص نیت نال ہائے بیٹھے کر دیو، جوان تیری زندگی ہوئے جڑے ہائے بیٹھے کر دیو، او جوانو مولا دی قسمیں، ہون میری سین نے حقل ماری اما فضا جلدی کر میری دھینو بابے تائی لے وائے، ہائے ہائے، او جوانو سیدان دی ڈائی نین کر کے معصومہ سین نو چاہے تٹر پئیے، او جوانو اتھے میں گل کر دارانا، اکثر میں آدھرانا اتھے بل چک مجلس دے وچ کوئی 4 یا 5 سالان دی بچی آوے، کہیں مومن دا موڑا ہلا کے آکھے بندہ خدا کے دائی میرا بابا تناوی ڈٹھا، او جوانو ممبر دی قسمیں سانو مجلس بھولوے سی سپی کرتے اعلان کرائے ویسن جو فلاں بچی دا پیو نہیں پیا لبدا، او جوانو حسین دی تسیدھی کلمہ پڑھنا لے دا دامن پکڑ کے آدھیے بندہ خدا کے دائی میرا بابا تناوی ڈٹھا، او جوانو ہی حرامی ہو جا پیار بدھایا، بی بی مٹی دا جھڑ پئیے، تلیاں ٹیک کے اٹھیے، حقل مار کے آدھیے مار تلیائی، ہون دسا میرا بابا کتھا، یا حسین، یا حسین، یا حسین، حوصلے نال، حوصلے نال،
तुसा बड़ा रोमना है, उतना रोमना नहीं जितना मोहम्मद ही जख्मी धी जाती है। जी नौकरा, जी नौकरा, हाय करो सारे, हाय क्यों नहीं करते? हुसैन दे दुखा ते हाय सारे करो। ओ जवानो अल्लाह गवाए, ओ जवानो आवाज़ां दा मार तली आई। हुण दसा मेरा बाबा कित्था लथा। मरहबा, हौसला कर जवान, हौसला कर, तेरे सिर दे मातम तो सदके। जी बिस्मिल्लाह मैं नौ करा। ओ जवानो बीबी पूछिया है, जवान बीबी पूछिया है इस हरामी कम केड़ा कीता है? भाईजान केड़े रंग नाल दसिया? इस तीर कमान पाया है। हाय तीर कमान पा के तीर छोड़ के आदा जेड़े पासे तीर वंजे उसे पासे तेरा बाबा है। हाय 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 करबला है, मजलिस करबला, इन्होंने हौसला दो, इस बुजुर्ग को हौसला दो जरा, हौसले नाल। अल्लाह तुहाडे सिर दा मातम कबूल करे। ये तुहाडी डिप्टी शामिल है। अगर कोई बंदा बेतहाशा मातम करे तो तुहाडा हक बनदा है उसनूं हौसला दिवाओ। जरूरी नहीं जाकिर माइक चाखे, तुहाडा हक बनदा है। ओ जवानो मौला दी कसम है, मैं आदा खुश नसीब है, ये ढेर खुश नसीब है। इस ढेर मातम कीता है, कहीं पासों किस अज़ादार पकड़ा है, कहीं पासों कई अज़ादार पकड़ के सहारा देता है। ओ मैं आदा सदके थी हुसैन दी धी तो जदा शिमर तमाचे मरेंदा, ना कोई पकड़े ना लहा, ना कोई छुड़ावे ना लहा। रो रो के आदि आई चाचा गाजी, ओ भद्री जी मातम करो है, करो है। हौसला ओ खड़ के रोमना लियो। अल्लाह तुहाडा मातम कबूल करे। नौकरा अपने वास्ते दुआवां ही मंगदे हो। इंदी मजलिसां रोज रोज नहीं होंदियां। ये बानी दा खलूस है जेड़ा इतना गिर गया है। मैं वेदा पियां तोड़ ताई खड़ा बैठा, हर बंदा इबादत कर रहा है। सज्जे खबे मैं वेख रहा जिदे वेदा हर बंदा पिया रोंदा है। इसे दा नाम मजलिस है। ये मोहर लगी अली दी धी दी तां हाई निकलदी है। ओ जवानो मौला दी कसम है, हुण औखी तबावे सौखी पिओ दे कोल आइए। हाय सौखी आइए, कोई फौजां दे विचों गुजरदी सौखी आइए? मन दसो हाय करके सारे सौखी आइए, औखी आइए। ओ जवानो हकल मार के आ दिए बाबा जाग धी मिलन आई आई। हाय ओ केडी सोहनी हाय की तेरी नस्ल आबाद होवे। हुसैन तन वखरा अजर देवे साए दा जड़े हाय बैठे कर दियो। नौकरा भेजा, नौकरा तुहाडा मातम कबूल होवे। जी नौकरा आवाज आंदा जागे आधी मिलन आई। एक कितनी वरी आखे? दो वरी आखे, त्रीजी वरी जिवें हुसैन दी धी आखे करबला दी जमीन हलन लग गई है। तेरा जिगर किवें ना हलसी? ओ जवानो दो दफा आखे, कोई जवाब नहीं आया। त्रीजी दफा हकल मार के आ दिए जागे बुढ़ड़ी धी मिलन आई। आवाज़ मैं छोटी बतूला बेगैरत लोग न बाबा औखी आइया। जी जी नौकरा, नौकरा हजार दफा हुक्म करो। अच्छा नौकरा, अच्छा बाबा मैं नौकरा, मैंने बार बार पया देन इो लफ्ज़ पढ़े। इस तो वड्डा वैण तो नहीं आंदा, इस तो वड्डे मसाइब तो नहीं आंदे। जदा दो वरी आखे, त्रीजी दफा वैण करके आ दिए जागे बुढ़ड़ी धी मिलन आई। आवाज़ आंदा मैं छोटी बतूला बेगैरत लोग। मरहबा मरहबा, अल्लाह तुहाड़ियां धियां दे पर्दे सलामत रखे। चिट्टी दाड़ी नाल इंज बैठे वैन करदे हो, इंज तक कोई भाईजान अपने नूं नहीं रोंदा जिवें तुसां हुसैन दी गुरबत नूं बैठे रोंदे हो। अपने नूं रो रो कई बंदे थक वेंदे हो। ना थकण वाली कौम, जे थक गए हो वो आते घरों ही ना आए हो, वो जे रज गए हो वो आते घरों ना आए हो। मैं जानदा तुहानू इंतजार है तुहानू। आज हिक जनाजा नहीं। हाय हाय हाय, तुहानू समझ नहीं आई। मैं आख गया ला जिस हाय की उन्होंने समझ आ गई है। आज हिक जनाजा बाबा जी समझ आ गई। सैयदन पीर इब्ने शाह जी आदन आज हिक जनाजा नहीं, मैंने वखरा बहक दसिया ने। आज पहले उसका जनाजा आवना है जेनू हुसैन चावन गया है। जदा हुसैन राह पुछदा कोई सजियो तमाचा मरेंदा, कोई खबियो तमाचा मरेंदा। अक्ल मार के हस हस के आद्यान गाजी बुला।
बाबा जी तुहाडा मजमा मर जाएगा, इत्थे आओ। तुहाडे मजमे बर्दाश्त ही नहीं करना सैयदादा जी। नौकरा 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 मैं किदे किदे वेखा, मैं जिदे वेदा हर बंदा पिया रोंदा है। इसे दा नाम मजलस है। मजलस तो मैं हुण पढ़नी है। अजा ता तमहीद आई, मजलस में हुण पढ़नी है। शहादत मैं हुण पढ़नी है। वैन एक पढ़ा, एक वैन मेरा दिल अज पढ़ा। सैयद मेरे सज्जो खबियों सैयद तशरीफ फरमाए, इन्हां तू मोहर लवावण दी खातर खलूस वाले लोग हैं। मेरा दिल मैं तुहानू एक पुराना आज तू कम अज कम 40-50 साल पुराना भजन बुजुर्गों का एक वैन भजन सुनावा। ओ जवानो औखी तबावे सौखी प्यो दे कोल आईए, जदा 3 बारी बोलीए कोई जवाब नहीं आया। हुण बांदी बांदी प्यो दे कोल बह गई है। हक्कल मार के रो रो के आदि अख खोल बाबा, हो कुछ बोल बाबा, ओ शिमरे तो डरदी मैं बड़ी औखी आई। हाय हाय हौसला सैयद हौसला। तुसी बजुर्गो में डर पे लगता है। मजलिस का माहौल जड़ा बन गई है। सारे एक बारी सिर ते हाथ मार छोड़ो। सारे तुहान अली दी धी दा वास्ता है, जिंदा हाथ है वो बंदा सिर ते हाथ मारे जी। बिस्मिल्लाह मैं नौकरा वैन अगला औखे तुहाडे मजमे बर्दाश्त नहीं करना। अच्छा बाबा मैं नौकरा दी शिमरे तो डर दी मैं बड़ी औखी आईया। केड़ा बंदा जड़ा हाय ना करे सी, कोई जवाब नहीं आया। हुण दी बांदी बांदी प्यू दे कोल बह गई है। रोंदी बैठी है, रो रो के आदी है बाबा नहीं जप बोलेंदा मैं दरवेग मैडे कान भी जख्मी, हाय ओ मैडे हाथ भी जख्मी, ओ थम रात पई आए तेनू घिनण आई। हाय हाय या हुसैन आ मोहम्मद धी। अच्छा अच्छा रल के फिर सारे हाय करो। रोंदी बैठी है, रो रो के आधी है बाबा मैं दरवेग मैडे कान भी जख्मी, ओ मैडे हाथ भी जख्मी, ओ धम रात पई आई तेनू घिनण आईया। हाय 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 हौसला हौसले नाल हौसला करो ते मैं सता रखा। अल्लाह तेरी जवानी सलामत रखे जेड़े हाय बैठे कर दो। वो जवानो मौला दी कसम है। हुण मेरे इमाम ने कब्जा तलवार तो मत्था चाहे मेरे इमाम ने धी नू डिठा। जिसले धी नू डिठा मेरे इमाम ने डिठा मेरी धी दे मुंह ते सारा खून लगाए। नहीं हाय आंदी, थक पायो। हसनैन भाई थोड़ा महक दा बात डबल करो तो मैं वैन आखा। सौखी औखी जो आई औखी जो आई मैं सदके हुआ। अच्छा बाबा मैं नौकर बड़ी मुकान हो सी। मेरा दिल है आज हर बंदा रो के जावे, हर बंदा इबादत करके जावे, हर बंदे दी झोली भर के जावे। वो जवानो मौला दी कसम है मेरे इमाम ने धी नू झोली बिठाए। अजा रज के प्यार ना कीता जो ओ हरामी आया जे दीन दा काबा ढाया। हाय हाय हुण तैयारी करो जेड़े बुजुर्ग हो ते भावें जवान हो, जेड़े खड़े हो मेरे सरदार या बैठे हो सारे तैयारी करो। तैयार हो तो मैं शहादत सुनावा। हुण तैयार हो शहादत जुमला सुनावा। सारे तैयार हो जी, बोलो तैयार हो। पढ़ा शहादत गरीब दी। वो जवानो मौला दी कसम है हक्कल मार के आदा तू टुरेंदा या मैं टुरा। मेरे इमाम ने हक्कल मारी अम्मा फिजा जल्दी कर मेरी धी नू ले वन, ए वड्डा जालिम है जुल्म करे सी। वो जवानो सैदा दी डाई ने इन करके मासूमा जाए ते टुर पईए। अजा 7वें कदम ते नान गए जो ई हरामी बोसाए गाए मोहम्मद ते पहली बेअदबी कीती है। वो जवानो जेड़े वैन करके रोंदे पयो अल्लाह गवाह। अज 8वें कदम ते नान गई हरामी दूजी शर्म मारी। उसले सकीना डाई दे गल चो बावा कटन लग गई है। उसले रो रो के आदि अम्मा मेरा बाबा कल्ला भी हमारी। हाय हाय ए हुण रुन्ने हो सारे, हुण सारियां दी हाय निकली है। आवाज आंदा अम्मा मेरा 3 दिहाड़ां दा तसावब। हाय आवाज आंदा अम्मा मेरा मुसाफिर बाबा जी जी। बिस्मिल्लाह मैं नो करा मेरी सैन भज पईए तुहाडे मातम दी कसम है। आके मेरी सैन बाबा जी प्यू दे उत्ते झड़ पईए। कातल दे पासे देख के रो रो के आदी है मरेंदा ही है
میں اپنا گل پیو دے گل تے رکھ دیا آواز آندا کٹھا خنجر چلا میرا تصابہ جی ہائے کرو جی آواز آندا کٹھا خنجر چلا میرا تصابہ جی حسین تسا ہی نہ ترے دہاڑیاں دا 96 گھنٹیاں دا تسا امام سنو میرا لو میں آکھے 96 گھنٹیاں دا تسا امام میں آکھے بی بی پیو دے تے جھڑ پویا شمر ہٹا چھوڑیا سید تین تیری دادی دا واسطہ ہے اٹھی کھڑے اے سید زیارت ہی کرو اولاد بطول نسل رسول تسی میں اجازت دیو اجازت دیو جیڑا اشارہ میں کردہ مجلس مک جاسی تھے میں پتھرنو بھی روندہ ہے ویکھیا دیندے ہو اجازت پڑھا میں آکھا بی بی گھن پویا شمر ہٹا چھوڑ ایک باری سجا ہاتھ سارا مجمع جڑے کھڑے ہو یا بیٹھے ہو سر پہ رکھو سجا ہاتھ سارا مجمع سر پہ رکھو میں آکھا بی بی گھن پویا شمر بھائی جان ہٹا چھوڑیا نہیں توڑے بابا جی مجمع سمجھے ہی نہیں میں آکھا بی بی گھن پویا شمر ہٹا چھوڑیا ہن سارے انو سمجھ آ گئی ہے ہن سر چاہتے میں در ویکھو میں اشارہ کر کے دساں شمر کیڑے رنگ نال ہٹے دایا اللہ گواہ بی بی چھڑ پویا شمر ہن میری سائن نے چادر لائیے دریا دو دوڑیے عقل مار کرو رو کے آدیے پیا سائیاں کاٹ ہو قتل کریں دائی میرے پیونو شمر کمینہ آدیے ہار ذرابت تیرا کرماتن رو سارے حسین نے دکھاتے ہائے کرو حوصلہ کر من ڈر پیا لگ دائے جیڑی حالت بن گئی ہے مجلس کی انہا جوانہ تو ڈر پیا لگ دائے انہا بزرگاں تو ڈر پیا لگ دائے اچھا نوکراں اچھا بابا میں نوکراں ایو پڑھا تے پھر سارا مجمع سر پہ ہاتھ مار کے ہائے کرو رو دی بیٹھی ہے رو کے بی بی پیا دیئے پیا سائیاں کاٹ ہو قتل کریں دے میرے پیونو شمار کمینہ آدیے ہار ذرابت تیرا ہن طاقت نہیں ہن آخری وین کرے ساں آخری وین جنازہ تیار ہے سیدان دے گھر ایک نہیں دو جنازے سیدان دے گھروں جدہ ہی اٹھیا کوئی جنازہ ہی اٹھیا ہائے دو جنازے پہلے حسین دے سونے پتر دا جنازہ سی پھر حسین دا موقع دا گواہ سی مجلس تھے اگا لوگاں سننی نہیں تسا سننا ہی نہیں یا تسا آپ ٹکرا مار رہی ہیں اٹھ کے دیوارہ نال یا تسا میں اٹھ کے مار چھوڑنا ہے جیڑی روایت میں ہن پڑھن لگا میں پتھرانوں بھی روندہ ویکھے نہ سترہ تیتا ہے نہیں سارے عزادار میں آکھاں بی بی آکے جھن پویا لفظ سنو میں دردہ نال آکھاں میں آدھا ضربہ چل دیا رہی ہیں دھیاں دی رہی ہے ہائے دھی جو ہائی او دھیاں لے مرنا ویسو بولو اٹھاؤ نہیں یار بیٹھ جاتا میں اکھزر میں چل دیا رہی ہیں مولا دا نوخانہ سی تساں ذہن منتشر نہیں کرنے اے بانی دی سال دی محنت ہے مولا دا آزادار بھی ہے نوح خان بھی ہے اچھی ہائے کرو ایک باری حسین دی غریبی ترال کے میں صدقے ہوں میرے دے خوش آ رہے میں پھر میرا پھرا آ جاسی سے میں اگلا لفظ آکھا لیکن ہائے ضرور کرو تو اڈے ہائے واسطے میں بیڑا دادا ضربہ چل دیا رہی ہیں دھیاں دی رہی ہے ہائے بڑی زندگی ہوئے کتنے سونے عزادار ہو کس لئے دا ویکھن لگا انجے پہ روندے ہو نوکرہ ضربہ چل دیا رہی ہیں دھی آن دی رہی ہے ضربہ چل دیا رہی ہیں دھی آن دی رہی ہے
اچھا ایک لفظ میں پڑھدا ایک لفظ بابا جی تواڈے کولوں اجازت مانگ کے پڑھدا انہاں جواناں تو انہاں بزرگاں تو سارے تو اجازت مانگ کے تساں میں سارا مجمع میرے دیکھو سارے میرے دیکھو میں آدا حسین دی دھی منتا جو کریں دی رہی حرامی منی ہے یا کوئی نہ بولو او جوانوئی حرامی خنجر نو زمین رکھی آئے معصومہ دے دوئے ہاتھے بیٹھے رہو اٹھے کوئی بندہ نہیں اجا میں پڑھنا بیٹھے رہو کوئی بندہ نہ اٹھے تو ان مجلس دواز سے بہ جاؤ میں آپ اکشاں تے پھر جنازے آسن اٹھے کوئی بندہ نہیں تو انہوں شبیر دی مجلس دواز سے بہ جاؤ ان تسی بھی بہ جاؤ سارے بیٹھ جاؤ نیاز حسین اگر جگہ مل دیئے تو نیاز حسین بیٹھ جاؤ نیاز حسین وہ کھاڑا نہیں مجلس ہے کائنات وقت واحد مظلوم حسین دی شہادت ہے تو سامن بول کے جواب دیو حسین دی دھی منتا جو کریں دی رہی حرامی منی ہے یا کوئی نہ اس حسین دی دھی دے دوئے ہاتھ ہی کاتھ جرپنا ایو جتم آجا مارے بی بی مٹی دے جھڑیے دریا دو دوڑیے حتل مار کرو رو کے آدھیے آنے در گئی ہے اچھا اجڑ گیا ہے کڑی جاتے ڈیرے لائے آدھی اٹھی ویکھ چاچا تیریاں بھینا دے ہاتھ الٹے شمار بدھائے نہیں رو رو کے آدھی بیٹھیے جانج چاڑ پئی آئی ہائے کرو جنازہ آ گیا ہے حسین دے سونے پتر دا جنازہ آ گیا جنازہ ادھر لائے ہو اس سائٹ میں لائے ہو جنازہ آ گیا جنازہ ایو جنازہ حسین دے سونے پتر دا او جوانا حسین دینا جدا میں سونے پتر دا جنازہ چاہے شامی تاڑیاں مار کے حسد آئین آشاش کے آدھیان ساد غازی نو او تیدا کے نگی غازی یا حسین حوصلہ اینو حوصلہ دیواؤ چھوڑ دیو پکڑے کوئی بندہ نہیں حوصلے نال میں لگتا بس کراں بس کر دیں اے جوڑ گئے آواز جتنی بدھا سکتے ہو بدھاؤ اچھا یہ اپنا آدھا پہلا ویڈ سنا روندی بیٹھی رو رو کے آدھی ہے آدھے در گئی ہے اساں اجڑ گیا ہے کیڑی جاتے دے مدب تیرے لائے نیا دی اٹھی ویکھ چاچا تیریاں بھینا دے ہاتھ الٹے شمیر ربت مدب روندی بیٹھی رو رو کے آدھیے جانج چاڑ پئی آئی بندہ ہائے کر سکتا ہے ماتم سردہ ہوئے وہ جوانوں کو سویہ غریب اللہ گواہے پہلے دھیوے دی رہی سن میرا لگ سنو پہلے دھیوے دی رہی ہے تے بھائی جان پیو مری ناری آئے ہون ایک ویلا آئے ہون پیو ویلا پیئے تے دھی مری دی بھئیے حسین سرپین رو رو کے آدھنا میڈی غربت دیکھی عباس پھرا میڈی دھی نوش مارے دا پر مدام او میڈی غربت مدام اچھا پردہ